حضرت کے خطاب کے دوران ہمارے اسٹیج کی زینت بنے ہیں ہماری آج کی مجلس کے صدر گرامی نمونۃ السلف حضرت مولانا عبدالحق نورپوری صاحب حفظہ اللہ تعالی، اور اسی طرح ہمارے بھائی فاروق احمد صاحب ہمارے اسٹیج کی زینت بنے، اور ہمارے اس علاقے کی معروف شخصیت صاحب علم شخصیت حضرت مولانا عبدالرزاق ظہیر صاحب وہ ہمارے اسٹیج پر تشریف فرما ہوئے۔ اسی طرح ہمارے بڑے پیارے بھائی ہمارے اس علاقے کے بہترین خطیب حضرت مولانا حافظ محمد شبیر قصوری صاحب حفظہ اللہ تعالی وہ ہمارے اسٹیج کی زینت بنے، اور اسی طرح اہل حدیث یوتھ فورس فیصل آباد کے مرکزی رہنما حضرت مولانا محمد عمران سلفی صاحب حفظہ اللہ تعالی وہ تشریف لائے۔ ہم تمام آنے والے مہمانان اس گرامی کو خوش آمدید کہتے ہیں۔ اللہ تعالیٰ آپ تمام احباب کا آنا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ حضرات، ہمارے فیصل آباد میں ایک ہمارے بھائی ایک بہت اچھے خطیب ہیں، اور میں نے ان کی گفتگو براہ راست نہیں سن سکا، یہ سوء قسمت سمجھ لیں، لیکن جب وہ گفتگو فرماتے ہیں اور دوران گفتگو جب وہ اشعار پڑھتے ہیں اس گفتگو کی مناسبت سے، تو ایک عجیب سا سما بن جاتا ہے۔ تو آج ایک ماحول بنا ہوا ہے، احباب جمع ہیں، اور وہ خطیب اس وقت ہمارے پاس تشریف فرما ہیں، تو میں ادب کے ساتھ التماس کروں گا خطیب اسلام حضرت مولانا محمد عبداللہ اسد صاحب کی خدمت میں کہ وہ تشریف لائیں اور ہمارے قلوب و اذہان کو اپنی مت بھری آواز سے مسحور فرمائیں۔ حضرت مولانا محمد عبداللہ اسد صاحب۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی فہما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات مبارکہ دے واسطے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام نبی رحمت امام کائنات رحمت للعالمین سید الکونین امام القبلتین حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے واسطے۔ محترم سامعین حضرات، اج دی عظیم الشان کانفرنس فقید المثال کانفرنس اور لاجواب بے مثال اج دی کانفرنس سیرت رہبر کامل صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان دے نال مانوا نے اللہ پاک کانفرنس کروان والیاں نو اور ایدے وچ حصہ لین والیاں نو اور نورپور دی جماعت اور فیصل آباد دی جماعت اور اس جگہ تے پورے پنجاب دے وچوں آن والے علماء کرام درمے سخنے اللہ دایا اللہ اپنی رحمت دے نال سب دے اس عمل نو مقبول و منظور فرما لے۔
میرے دوستو تسی بڑے ذوق دے نال، بڑے شوق دے نال، بڑی محبت دے نال اور بڑے ہی پیار دے نال ماشاءاللہ گفتگو سماعت فرماندے آ رہے ہو۔ اللہ ساڈا حاضر ہونا اور تہاڈا اللہ دے گھر دے اندر بڑی محبت دے نال بہنا اور بیانات سماعت فرمانا اللہ قبول فرما لے۔ میں جڑی بات تہاڈے سامنے بیان کرنا چاہنا او دا تعلق نبی پاک علیہ السلام دی ذات دے نال۔ نبی پاک علیہ السلام نو کسے نے کوئی رنگ دیتا ہے اور کسے نے کوئی رنگ دیتا ہے۔ نبی علیہ السلام نو کسے نے کسے انداز نال منیا ہے اور کسے نے نبی علیہ السلام نو کسے انداز نال منیا ہے، لیکن اونا دے اندر تے ساڑھے اندر فرق ہے وے اسی نبی پاک نو منیا ہے اونج منیا ہے کہ جے میں رب دا قرآن بیان کردہ ہے سونے محمد دا فرمان بیان کردہ ہے۔ کہہ دیو صلی اللہ ہو، اپنا اپنا انداز، اپنے اپنے بھاگ، اپنے اپنے مقدر، اپنے اپنے نصیب دی یہ بات ہے کہ اونا دی حصے دے اندر اور کچھ آیا ہے، ساڑھے حصے دے اندر اللہ دا کلام آیا ہے، رب دا بیان آیا ہے، اللہ پاک دا قرآن آیا ہے، نبی پاک علیہ السلام دا سچا سونا سچا فرمان آیا ہے، اور انشاءاللہ جب تک منہ دے اندر زبان ہے، جند دے اندر جان ہے اور احساواں دی ڈور چل دیئے اللہ دی رحمت اللہ دی توفیق دے نال، اور جناب میں اس بات دا اعلان کردہ رہاں گا کہ جب تک ساڑھے وجود دے اندر جان ہے اور منہ دے اندر زبان ہے رب دا قرآن بیان کردے رہاں گے اور نبی پاک دی سیرت تے شان دیاں تو ماں پاندے رہاں گے۔ اللہ توفیقاں دیندہ ہے، او دی توفیق دے نال اے سارا کچھ چلدا ہے، اور بڑیاں دیاں دعاواں دے نال، علماء دیاں دعاواں دے نال، ماپیاں دیاں دعاواں دے نال اور بھائیاں دیاں دعاواں دے نال اللہ دی بڑی رحمت بڑا فضل اور بڑا کرم ہوندا ہے۔ جڑی میں گزارش کرنا چاہنا پہلا ذرا رب دے قرآن دیاں زیارتاں کریے کہ ساڑھے لیکھاں دے اندر اللہ دا قرآن آیا ہے۔ الہ العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا، اللہ فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ، تھوڑا جی آواز کھول بھی ساؤنڈ آ لیا، تھوڑا جا ذرا آواز نو دے رنگ ذرا اللہ خیر کرے، اللہ تواڈیاں محبتاں قبول فرمائے، چھیڑ ذرا آواز ماڑی جئی۔ الہ العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان کیتا ہے، اللہ فرماندے نے کہ میں اپنے محبوب علیہ السلام نو اپنا رسول بنایا، رسول بنایا۔ اللہ پاک نے منصب رسالت سونے نبی علیہ السلام نو عطا فرمائیے۔ اس دنیا دے اندر، اس کائنات دے اندر، اس رنگ و بو دے اندر، اس جہان دے اندر اللہ پاک نے بڑے بڑے نبی بھیجے نے، بڑے رسول بھیجے نے، بڑے پیغمبر بھیجے نے۔ اس دنیا تے جیڑا بھی آیا اللہ دی رحمت دا پھل بن کے آیا ہے۔ اے جیڑے بھی نبی آئے نے اللہ دی رحمت دیاں جناب کیاریاں بن کے آئے نے، بہاراں بن کے آئے نے۔ میں جیڑی گزارش کرنا چاہنا اے بڑی قابل غور تے توجہ دے نال سن والی ہے۔ ماشاءاللہ مجمع بڑا ذوق والا، بڑے شوق والا، اور نبی پاک دی محبت دے اندر ایمان چ بھریا ہویا۔ اللہ پاک نے حضرت آدم نو بھیجیا، جی بابا جی آدم آئے نے، اللہ دی رحمت دے پھل بن کے آئے نے۔ اللہ اکبر، حضرت نوح آئے نے، اللہ دی رحمت دے پھل بن کے آئے نے۔ سیدنا ابراہیم آئے نے، اللہ دی رحمت دے پھل بن کے آئے نے۔ کتے حضرت اسماعیل آئے، کتے حضرت اسحاق آئے، کتے اللہ پاک نے حضرت صالح تے ہود نو بھیجیا، کتے اللہ پاک نے ذکر
زکریا و یحییٰ نو بھیجیا، کتے اللہ کریم نے حضرت یعقوب و یوسف نو بھیجیا، کتے اللہ پاک نے کتے کلیم اللہ کتے روح اللہ نو بھیجیا سلام اللہ علیہم۔ اے سارے نبی، اے سارے پیغمبر، اے سارے رسول اس دنیا تے آئے نے اللہ دی رحمت دے پھل بن کے آئے نے، پر میں قربان جاواں، میں صدقے جاواں، میں واری جاواں، میں قربان ہو جاواں کہ جدو آمنہ دے لال اس دنیا تے آئے نے اللہ دی رحمت دے پھل بن کے بھی آئے نے، تے نالے انہاں سارے پھلاں دی خوشبو بن کے آئے نے۔ امام الانبیاء علیہ السلام نو اللہ پاک نے نعرہ لوانا، میں صبر کر ذرا، ایک کالا یار پیا بھی نعرہ لائیے، لانے یا نعرہ انشاءاللہ، اے نعرہ ہی رب دے قرآن دے لگن دے نے، اے نعرہ ہی لگان دے جا رہے ہیں۔ میرے سونے نبی دی شان دے کیا کہنے، عظمت دے کیا کہنے، مقام دے کیا کہنے، رفت دے کیا کہنے، ذیشان ہون دے کیا کہنے کہ سونے نبی پاک سارنو چکان اللہ فرمان بنا دیندہ ہے، سونے نبی پاک سار اٹھان تے رب قرآن بنا دیندہ ہے۔ اے شانہ میرے نبی دیاں، عظمتہ میرے نبی دیاں، اے توقیر میرے نبی دی، رہبر کامل، سیرت رہبر کامل بیان کرنا چاہنا کہ آپ رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے، پیشوا بن کے آئے، قائد بن کے آئے، لیڈر بن کے آئے۔ اللہ پاک نے منصب رسالت دے نال نبی پاک نو نوازیا ہے۔ اور ایک اور بھی گل کرنا چاہنا، تاجدار ختم نبوت دا نعرہ اسی سے بنیاد تے لانے ہاں کہ نبی پاک علیہ السلام اللہ دے نبی بھی بن کے آئے نے تے ختم نبوت دا تاج پہن کے بھی آئے نے۔ اللہ پاک نے شانہ میرے نبی نو دیتیاں، اللہ عظمتہ میرے نبی نو دیتیاں نے۔ الہ العالمین نے اعلان فرمایا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر اللہ پاک نے بڑے بڑے بھیجے نے، پر گل کرنا چاہنا وا، اعلان کرنا چاہنا وا کہ دل کردہ صفت کر اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی۔ اے میرے نبی دیاں شانہ، اے میرے نبی دیاں عظمتہ، رب دے حکم دے نال اللہ پاک نے معجزات میرے نبی نو عطا فرمائے نے کہ دل کردہ صفت کر اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی۔ ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے وچ جی دی نہیں مثال جے، 14ویں دے چند پاویں لکھا ہون کھاں، 14ویں دے چند پاویں لکھا ہون کھاں، ایک پاسے نبی پاک جے کھلون کھاں، روشنی چنا دی ہووے کٹھی ہون نو، روشنی چنا دی ہووے کٹھی ہون نو، روشنی چنا دی ہووے کٹھی ہون نو، پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو۔ ایڈا نبی سونا سونا دے کمال جے دنیا دے وچ جی دی نہیں مثال جے۔ میرے سونے پیغمبر علیہ السلام اللہ پاک نے بڑیاں شانہ دے نال نوازیا، بڑیاں عظمتاں دے نال نوازیا۔ اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ اللہ نے کیا شانہ دیتیاں کہ سونیاں اسی توانو عالمین دے واسطے نبی بنا کے بھیجیا، تسی ساری کائنات دے نبی ہو۔ اللہ دے قرآن دے اندر دلیل آ گئی کہ لناسی تسی انسانہ واسطے نبی، تے دوسرا مقام رب دے قرآن دا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔
आलमीन। असी तुहानू रहमत आलम इस कायनात दे अंदर बना के मबूस फरमाया है। मेरे नबी दी बेसत रहमत है, मेरे नबी दा आना रहमत है, मेरे नबी दा फिरना ते टुरना रहमत है, मेरे नबी दा खाना ते मेरे नबी दा पीना रहमत है, मेरे नबी दा मक्के च रहना रहमत है, मेरे नबी दा मदीना पाक च रहना रहमत है, मेरे सोने नबी दा अबू बकर दे कोल बहना रहमत है, उमर दे नाल रहना रहमत है, उस्मान दे नाल प्यार करना रहमत है, अली दे नाल मुहब्बतां करना रहमत है, बिलाल दे नाल मुहब्बतां करना रहमत है, सादो सईद दे नाल मुहब्बतां करना रहमत है, मेरे नबी दा तलहा जुबैर दे नाल मेल जोल रखना रहमत है, मेरे सोने नबी दा अपनी औलाद च रहना रहमत है, अपनी अज़वाज विच रहना रहमत है, अपनी बनात च रहना रहमत है, मेरे सोने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा ये अपने यारां दे अंदर जगमगाउना ते बोलना ते चलना ते रहना ते बहना ते उठना ते जागना ते चलना ते फिरना ते सोना ते जागना जिहाद करना अमन दे अंदर हर पासे मेरे नबी रहमत ने। और मेरे सोने नबी जिवें सारे लई रहमत बन के आए ने इसी तरह मेरे नबी रहिंदी दुनिया तक मुसलमाना लई रहमत ने। अपने वास्ते रहमत, बेगाने वास्ते रहमत, यारां वास्ते रहमत, अगियारां वास्ते रहमत, इंसाना लई रहमत ने, हैवाना लई रहमत ने, नबातात लई रहमत ने, जमादात लई रहमत ने, जमीन वालियां लई रहमत, आसमाना वालियां लई रहमत, मेरे सोने नबी हैवानात लई रहमत। अल्लाह फरमांदे ने कि वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। इमामुल अंबिया अलैहिस्सलाम रहमत ते रहबरे कामल ने आप दे हुंदिया होया सानू किसे दी लोड़ नहीं। उस्ताद ते हैं ने अपनी जगह ते बजा, शयूख ते हैं ने अपनी जगह ते बजा, पीर ते हैं ने अपनी जगह ते बजा, बुजुर्गाने दीन ते हैं ने अपनी जगह ते बजा ने, उलमाए कराम ने अपनी जगह ते बजा ने, पर रहबरे कामल मेरे नबी मुस्तफा ने। और जिदा कलमा पढ़ी दै ओदी गल मन्नी दिए, जिदा कलमा पढ़ी दै ओदे पीछे चली दै, जिदा कलमा पढ़ी दै ओदी इत्तिबा करी दिए, जिदा कलमा पढ़ी दै ओदे इताअत करी दिए, और जिदा कलमा पढ़ी दै ओदी गल मन्नी दिए, ओदे आखे लगी दै रब ने मनसबे रिसालत बड़ा सोना अता फरमाया। और ऐलान करना चाहना वा कि सानू ते लोड़ कोई नहीं लब के ले आन दी, मौला कमी छड़ी कोई नहीं सोने नू बनान दी। सानू तू लभदा फिर कोई मल्तान जांदा, कोई लाहौर जांदा, कोई पाकपतन जांदा, कोई किते जांदा, कोई इस्लामाबाद ते कोई पिंडी दा रुख करदा है, कोई फैसलाबाद आउंदा है, कोई सियालकोट ते कोई गुजरांवाला, और लभदा फिर ते ढूंढदा फिर। पर मेरा अकीदा मसले के अहले हदीस है, मसले के अहले सुन्ना अल्लाह दी रहमत दे नाल असी और ऐलान करदे रहने ते करदे रहांगे कि सानू ते लोड़ कोई नहीं लब के ले आन दी, मौला कमी छड़ी कोई नहीं सोने नू बनान दी। लोकां दुनिया दियां लोड़ां थोड़ा मदनी मुका गया, ए दीनी दुनियावी गल्लां सबे समझ
سمجھا گیا رہبر کامل سب سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی اُراں پر جان دی اے جگ وچ تم پہ گئی نبی سلطان دی۔ السلام علیکم۔